ساڈے ایتھے جمعرات بازار لگدا۔ اک دن بابر مغل صاحب تے میں سویرے سویرے تر گئے جمعرات بازار، اور اوتھے اک لنڈے the section we بڑا مشہور اے۔ خیر، لنڈا گوجرانوالہ تے وی مشہور اے۔ اوتھے جناب میں تے بابر صاحب نے اک اپر پسند کر لیا۔ مینوں تے پتا سی کہ جیہڑا اپر ہیگا اوہ بڑا مہنگا اے۔ ظاہری بات اے، میں کہ میں وڈی برانڈ والی کوئی دکان تے گیا، میں اوتھوں ویکھ آنا ہوناں تے آ کے میں اوہ شے لنڈے چ لبھن دی کوشش کرنی ہوندی اے۔ اوہ اپر سی کوئی 25-30 ہزار والا، ٹھیک ہو گیا۔ اوہنوں کی پتا کہ اپر کنا کو مہنگا یا کی حساب۔ اوہنے روپیہ منگیا 1200، کہ 1200 دیو۔ ہن اپر اوہنے اس طرح دا سیتے دا سی کہ سدھا وی پے جاندا تے پٹھا وی پے جاندا۔ ٹھیک ہو گیا۔ میں جناب اپر دا ہی سودا کرن لگیا تے سودے چ جناب ہو گیا سودا 700 روپیے۔ اوہ 1200 تے اڑے دا تے میں اوہنوں 700 روپیہ پھڑا تا۔ اس طرح ہی ہویا جی، اسیں گوجرانوالہ گئے، میں تے میرا بیلی۔ بارش بڑی تیز پین ڈئی آ۔ ہن جناب رش بالکل ہے نہیں اس بازار چ، حالانکہ گوجرانوالہ جیہڑا بازار اے اوہ شیراں والا لگدا، رش ہے نہیں اس دن۔ تے گلی چ اوہناں نے لایا دا اے، تھلے اک ڈنڈا لایا دا اے تاں کہ اودھروں موٹر سائیکل نہ وڑے۔ تے میں اج تک کدی تھلے نہیں ویکھیا۔ سکون نال بادشاہو، میں پیار نال جان ڈن ڈن ڈنڈے نال اڑیا، لڑک کے جناب اوہ اگے پین لگا تے پینا کی، اوہ اس طرح کر کے نا بندے دا ہتھ میرے ہتھ چ ہیگا سی، میرے بیلی دا۔ ہتھ توں مینوں گل یاد آئی اے، تھوڑے دن پہلے اسیں مری مال روڈ تے پھرن ڈئے ہوئیے تے نال ساڈے دو ورکر، اسیں اوہنوں کہیا کہ توں ساڈی ویڈیو بنا۔ اوہ ساڈی ویڈیو بنان ڈیا، میں تے میرا بیلی اس طرح سا جانے ڈھوں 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 ڈھوں۔ اگے آ گیا اچانک اک چھوٹا بچہ میرے اگے۔ ہن راشی دے ہتھ چھڈو گیا تے میں اوہ بچے نوں ٹلو لو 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 کرن لگ پیا۔ ہن اوہنوں نہیں پتا چلیا کہ میرا ہتھ چھڈو گیا تے میں پچھے رہ گیا۔ اوہ اس طرح ہی جان ڈیا تے پچھوں آؤں کر کے ہتھ پایا اے تے کھچ کے بندے نوں لے گیا۔ ہن بندہ اوپرا سی، ارے کون سی؟ اوہنوں وی سمجھ نہیں آئی کہ کیہڑا بندہ جیہنے ایڈا پکا ہتھ پا لیا۔ تھوڑی دور اگے گیا تے میں جا کے، میں جی کدھر؟ پچھے دھیان ماریا تے بندہ کوئی ہور۔ میں پرینک ہو گیا تے۔ جناب اوتھے اسیں چلے گئے گوجرانوالہ، پسند آ گئی جتی، بوٹ پسند آ گئے۔ بوٹاں والے نے پیسے منگ لئے وادھو۔ تے تہانوں پتا اے، میں اوہنوں کہیا، میں کہیا، استاد، میں تینوں دینا روپیہ 300، اس توں زیادہ نہیں میں دینے۔ اوہ مکر گیا۔ میں اپنے اک بیلی نوں آواز ماری، میں تہانوں پتا میں امیر آدمی ہاں، تے ایہہ جناب بھاؤ شاؤ کرنا اپنے وس دی گل نہیں۔ روپیے 50 ودھا، چل 350 دے، تینوں پتا میں امیر آدمی۔ اوہ سارے دکاندار انج کر کے باہر ویکھنا شروع ہو گئے کہ ایہہ کیہڑا امیر ہیگا جیہڑا صرف 50 روپیے ودھان ڈیا۔ بوٹ لے کے میں شکرگڑھ آ گیا۔ بوٹ میں جسلے پائے، اک اڈی اوہدی تھوڑی جیہی اچی تے اک تھوڑی جیہی نیویں، تے بندہ یعنی کہ انج انج والا ڈب کھڑیبا میں تراں۔ میں یار ایہدا کی حل کراں؟ خیر، میں اپنے محلے یاسین موچی کول چل گیا، اوہ جتیاں the doctor آ۔ اوہنوں جسلے میں جتی سامنے رکھی نا، اوہنے اک واری انج کر کے جتی ول دیکھیا۔ جتی توں مینوں گل یاد آئی ہلکی جیہی۔ ساڈا اک بیلی، اوہنے کہیا، ملک جی، میں جتی ٹھیک کرانی اے تے میرے کول نا 1500 روپیہ ہے میرے کول۔ میں کوئی گل نہیں، جتی ٹھیک کرا لینے آں۔ 50-50 روپیے دے اوہنے جناب گول گپے دیاں کولیاں، دو کولیاں لئیاں۔ ٹھیک اے، اسیں کھا لئیاں۔ ہن بچے اوہدے کول پچھے کنے پیسے؟ 1400 روپیے۔ جتی والے کول گئے جتی صحیح کران واسطے۔ ہن جتی والے پیسے لیندے نیں 50 روپیے، 100 روپیہ، ہتھ کول 150 لے لے گا۔ اوہنوں اسیں کہہ تا کہ ایہناں نوں بوٹاں نوں کر دے نواں۔ اوہنے اپنے حساب نال سمجھیا نواں۔ اوہنے تھلڑے سارے تلے لاہ کے نا، نویں تلے لا کے فریش کر تے۔ واپس گئے، ہاں جی، کنے پیسے؟ اوہنے کہیا، 1200 دے دیو۔ ہن میرا بیلی میرے ول اس طرح کر کے ویکھن ڈیا کہ اگے توں بعد ایہدے نال کم ہی نہیں جانا۔ ایہہ کی طریقہ کار؟ اوہ گھروں 1500 لے کے آیا دا، پورے ہفتے the budget. 100 میں خرچا تا، 1200 موچی کول چل گیا تے پچھے بچیا 200۔ گھروں 1500 لے کے 200 جیب چ پا کے تے السلام علیکم چلیا، پنڈ نوں چل گیا۔ میں کہیا پور کراؤ۔ اوہناں نے اگے توں نہیں ایہدے کول کم کرانا۔ میں ہن اوہدے سامنے بوٹ رکھے دے نا۔ بوٹ جسلے میں رکھے نا سر اوہدے اگے، اوہنے اس طرح کر کے دیکھیا بوٹاں ول۔ فیر اس توں بعد میرے ول ویکھیا، اوہنے کہیا، ہاں جی، لنڈے چوں لینا اے؟ اک واری میں تے ڈر گیا، مینوں پتا کس طرح لگا۔ لیکن اوہنے ایڈے کو جناب پکے لہجے نال پچھیا، لنڈے چوں لینا؟ میں وی اگوں کہہ تا، میں کہیا، ہاں جی، لنڈے چوں لے۔ اوہنے کہیا، میں وی کہاں ایڈا چنگا چمڑا آندا نہیں، لے کتھوں آیا اے؟ ہیں؟ استاد جی، میں فیر جناب، ایتھے جناب 700 روپے چ فائنل ہو گئی ڈیل۔ ہن اوہ 700 دتا تے اوہ بابر صاحب ول دیکھ کے پچھن ڈئے نیں کہ ایہہ کی سائیں اے؟ تے بابر صاحب وی اگوں اوہنوں کہن ڈئے کہ چل ٹھیک اے، رکھ لے۔ اوہ سانوں آوازاں مارن ڈیا۔ ہن جناب، اوہ ہن اپر ای وٹو وٹ ہوئے دا، فل ملنگی اپر ہوئے دا۔ میں جناب، مینوں فون آیا میرے اک بیلی دا، وڈے افسراں دا، کہندے، "اسیں اک ویاہ توں آنے پئے آں تے تیرے کول ای آنے پئے آں ہوٹل تے، تے آ جا توں وی۔" تے میں اوہی اپر وٹو what پائے دا، ڈوں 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 ڈوں، تے دوروں انج ای لگن ڈیا کہ کوئی سائیں ہیگا تے ٹھنڈ اے، تینوں کسے نے اپر دے دتا کہ چلو دعا ملے گی۔ فل سائیں لگن ڈیا میں۔ اوہ بھائیا رستے چ اگے آیا تے اگے پتیسے والی دکان، اوہ پتیسے والی، سوری، اوہ سائیکل تے بندہ اک پتیسا ویچن ڈیا تے سامنے اک بندہ آیا تے اوہدی زبان ہور طرح دی، اوہنوں پچھن ڈیا کہ ایہہ کی شے اے؟ اوہ اگے اوہناں نال شغل کرن ڈیا کہ ایہہ مائی دے وال ہیگے نیں، بڈھڑیاں مائیاں دے وال اے نیں چٹے۔ میں وی چل گیا۔ میں ہن جناب، میرے کول روپیے 50 ہون تے میں اوہنوں ایس طرح کر کے 50 روپیے پھڑائے۔ اک واری اوہنے میرے ول ویکھیا کہ ایہنوں 50 دتے کنے آ؟ ایہدی تے حالت نہیں 50واں والی۔ خیر، میں 50 دتے تے اوہنے مینوں اشارے نال، اوہنوں لگا کہ میں گونگا وی آں، سائیں وی آں، گونگا وی آں۔ 50 دتے نا اوہنوں، کہندا، میں وی کچھ اشارے نال کہہ تا کہ اوہنے تے، میں کہنا، خوش ای بڑا ہویا کہ مینوں تے نیکی کرن دا موقع مل گیا۔ اوہنے جناب کوئی 500 جنا پتیسا مینوں پا تا۔ انج دوواں کاغذاں نے پتیسا رکھ تا وادھو۔ تے میں وی سائیں، میں انج کر کے پتیسا پھڑے دا۔ تے رستے چ انج ای ٹرن ڈیا۔ راہ چ مینوں دو نیانے لبھے نیں تے اوہناں نے مینوں گندیاں گالاں کڈھیاں دل چ کہ اینا وادھو پتیسا لے کے کون پھردا۔ اوہناں نے بڑا ویکھیا کہ سانوں دے گا، لیکن میں نہیں دتا۔ میں کہیا تہانوں ساڑنا، نہیں دتا۔ سر، میں پتیسا لے کے ایتھے آیا، اگے ابرار صاحب دوڑدے آئے، اوہنے کہیا، "سر، کی کرن ڈئے او؟" پتیسا پھڑ لیا میرے ہتھوں پتیسا تے پلیٹ چ پاؤن لگ پئے۔ اگے آ تے میرے اگے افسر، اوہ جناب میرے بیلی جیہڑے افسر، اوہ اوتھے آ کے بہہ گئے۔ میں اوہناں نوں ساری گل سنائی پتیسے دی۔ کہندے، "روٹی روٹی تے کھا آئے آں۔" چاہ منگائی، چاہ منگا کے رکھیا تے فیر میں ابرار نوں آواز ماری۔ میں، "ابرار!" اوہنے کہیا، "جی سر۔" میں کہیا، "لیا، ایہہ پتیسا اے۔" جناب، پنج بندے بیٹھے تے اوہناں رج کے پتیسا کھادا تے پتیسا فیر بچ گیا۔ ہیں، اج اسیں اکٹھے ہوئے آں بڑے دناں بعد دانش صاحب دے ودھائیاں جی ودھائیاں، ایس چکر چ ودھائیاں وے۔ یعنی کہ دانش صاحب نوں رب سوہنے نے پتر عطا کیتا، اوہدیاں خوشیاں کرن واسطے اسیں جناب ایتھے حاضر ہوئے آں۔ ساڈی دعا آ کہ اوہ دانش تے نہ جائے۔ ہیں، دانش پہ جائے، بہت اچھا بچہ دانش بھی ہے۔ خوش رہیں، آباد رہیں۔ جیہڑا کوئی چاہ تے کوئی ماسا کچھ ریفریشمنٹ دا ہے گھٹ، اوہ نیانیاں نوں دیو۔ تے مہربانی کرو، لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو تے ویڈیو بند کرو۔